پھر اس عقیدے نو لے کے، اس سوچ نو لے کے نبی دے پیارے نواسے میدان کربلا وچ جاندے، جا کے قربانیاں پیش کر دتیاں۔ جدوں میں سارا واقعہ رونما ہو گیا، امام علی مقام دی زندگی دا مطالعہ کرو مسلمانوں، ایک ایک قدم تے لمحہ بلمحہ آپ نے انہاں ساریاں چیزاں دی تربیت اس گود وچوں حاصل کیتی ہے، جس گود دے وچ بیٹھ کے اللہ دے پیارے محبوب نے گود وچ بٹھا کے اپنے نواسے دی تربیت فرمائی۔ انج سمجھ لے ادھر جبریل امین نیکی دی تعلیم دیندے نے، یا نیکی دا پیغام دیندے نے، یا پیغام خداوندی سناندے نے، ادھر امام الانبیاء اپنے نواسے دے کان وچ فرماندے نے بیٹا حسین آ بھی نیکی آؤ، آ بھی نیکی آؤ، اس طرح کریے تے اس طرح ہوندا ہے، اس طرح کریے تے اس طرح ہوندا ہے، اے کم نہیں کرنا، اے کرنا ہے۔ اس گود وچ تربیت حاصل کیتی ہے۔ او کیویں غلطی کھا سکدا ہے جنہیں نبیاں دے امام دی چولی وچ بیٹھ کے نیکی سکھی ہوے؟ جا دنیا آندی پھرے نہیں امام حسین غلطی کیتی ہے، یزید حق تے سی، حسین غلطی کیتی۔ انہاں لوکاں نوں اپنے ایمان دا معالجہ کرانا چاہیے، علاج کروانا چاہیے، سوچنا چاہیے۔ او جنہیں نبیاں دے امام دی چولی وچ بیٹھ کے نیکیاں دی تربیت سکھیے، جو وہ غلطی کر جائے تے نیکی اور کون کرے گا؟ آپ نے قربانیاں پیش کر دیتی، پھر کی ہویا؟ واقعہ کربلا رونما ہو گیا۔ پھر اس تو بعد پھر ایک ایسا وقت آیا، تاریخاں دا مطالعہ کرو، جدن واقعہ کربلا پیش آیا ہے، لم یقلب حجر من الاحجار من البیت المقدس الا وجد تحتہ دم ابید۔ جدن واقعہ رونما ہویا ہے بیت المقدس دی سرزمین تے جڑا پتھر لوگ چکتے سن او دے وچوں تازہ خون نکلدا سی۔ اگر اس دن جے کسے درخت دی شاخ کٹتے سن او دے وچوں بھی تازہ خون ٹپکدا سی۔ حضرت ازدیہ بسرا یہ فرماندیاں میں انہاں دناں وچ جوانی وچ ساں، جدوں میں واقعہ پیش آیا فرماندیاں میری ہوش بالکل ٹھیک، میرا بالکل وہم بالکل ٹھیک، میرا دماغ بالکل ٹھیک کام کرتا سی۔ آ فرماندیاں مینوں اچھی طرح یاد ہے جدن واقعہ کربلا پیش آیا ہے، دن چڑھیا، اساں اپنے برتن کھولے، اپنے گھڑے ویکھے، جننے برتن سن سارے تازہ خون نال بھرے ہوئے سن۔ کتھے واقعہ کربلا پیش آیا، کتھے بیت المقدس؟ آ فرماندیاں سارے برتن تازہ خون دے نال بھرے ہوئے سن۔ بل اختصار بیان تے کرنے نتیجہ کی نکلیا، جنہ لوکاں نے ظلم و ستم کیتا کیڑی سزا ملی؟ میرے رب تعالیٰ نے فرمایا او اللہ تعالی الی محمد صلی اللہ علیہ وسلم انی قتلتو بے یحییٰ بن زکریا 70 الفا و انی قاتل بے ابن ابنتک 70 الفا و 70 الفا۔ اس عربی عبارت دا معنی اللہ تعالیٰ فرمایا میرے پیارے محبوب میں زکریا علیہ السلام دے بیٹے جناب یحییٰ علیہ السلام دے قتل دے بدلے وچ 70,000 بندہ ماریا۔ پیارے محبوب تیرے نواسے دے قتل دے بدلے 1,40,000 بندہ ماراں گا۔ یہ عوض وچ یہ بدلے وچ 70 الفا، 70,000 و 70 الفا، پھر 70,000، 1,40,000 بندہ۔ واقعہ کربلا تو بعد حضرت ابو شیخ آندے نے آ فرماندے نے بیٹھے ہوئے سا بندے کوفے دی سرزمین محفل وچ بیٹھ کے گلاں ہوندیاں نے پیاں۔ ایک بندے آکھیا یار بڑا عجیب معاملہ ہویا ہے، دوسرے پوچھا کی ہویا ہے، تیسرے آکھیا ہونا کی سی؟ واقعہ کربلا دے اندر نبی دے نواسیاں دے قتل وچ او جیڑا بندہ بھی شامل ہے سی، جنہیں بھی شمولیت کی تھی، کسے نہ کسے عذاب دے وچ پھس گیا، کسے نہ کسے رب دی پکڑ وچ آ گیا۔ ایک وڈیری عمر دا بابا اٹھیا کہنے لگا تسی غلط کہندے ہو، میں بھی کربلا دے شہیداں نوں قتل کرنے وچ میں بھی شامل ہوں، مگر مینوں تے کچھ نہیں ہویا۔ اور تسی آندے ہو جڑے شریک ہوئے نے، جنہ مدد کیتی ہے قاتلاں دی، تسی آندے انہاں نوں عذاب آئے، حالانکہ میں خود شریک ساں، میں مدد بھی کیتی ہے قاتلاں دی، مگر مینوں تے کچھ نہیں ہویا۔ حضرت ابو شیخ فرماندے نے اینی گل کر کے رات دا وقت سی، او بابے جدوں اینی گل کیتی او دے کمرے وچ جلنے والا زیتون دے تیل دا دیوا او دی بتی جڑی او خراب ہو گئی، بتی نو ٹھیک کرنے واسطے اٹھیا، زیتون دے تیل دی او بتی او بھڑکی، او دی اگ او دے جسم تے لگی، انار انار، اگ دے لفظ بولدا باہر دوڑیا، اگ بالکل نہیں بجھدی، لوگ پانی چھٹ دے مگر اگ جڑی اس طرح زیادہ بلدی ہے پانی نال جویں تیل سٹیا جاندے، حتیٰ کہ نہر فرات وچ انہیں چھال ماری، خدا دی قسم تاریخ پڑھو، نہر فرات وچ گوتے لیندے پیا مگر اگ زیادہ ہوندی جا رہی ہے، نہر دے اندر غرق ہو گیا،
انار انار بولتا جا رہا ہے مگر اگ زیادہ ہوندی جا رہی. فمات علی ذلک الحق اسی حالت وچ اگ دے وچ مر گیا تے ہے دریا چھال ماری. دریا دا پانی اگ نہ بجا سکے. اور اسی جگہ تے ویکھیا کسے نے ایک ضعیف العمر بابا ہے اکھاں دیاں کونی اکھاں تو نبی نے کسے پوچھیا بابا کی ہویا ہی تینوں تے جوانی وچ صحیح ویکھیا سی اکھاں ٹھیک سن کی ہویا تیریاں اکھاں نو. انہیں کیا کی پوچھ دے ہو میری اکھاں بالکل ٹھیک سن. واقعہ کربلا تو بعد خواب وچ ویکھیا ہو ایک چمڑا پچھیا ہویا ہے او دے اوتے تلوار رکھی ہے اور تازہ خون ڈلیا ہے. نبیاں دے امام کول بیٹھے نے میں بھی کول کھڑا ہاں میرے سامنے نبیاں دے امام نے حکم دیتا 10 بندے قتل ہو گئے. پھر میں کھلوتا مینوں آپ نے فرمایا تو کون ہے؟ میں کہا جی میں فلاں بندہ. آپ نے فرمایا ادھر آ. آپ نے اپنی انگلاں دا اشارہ کیتا میریاں دوویں اکھاں ڈگ پیاں. او بابا کہندے میری اکھاں گر گئیاں. میں پوچھیا حضور مینوں کیڑی سزا دتی گئی ہے؟ آپ نے فرمایا تو میری اولاد دے قتل وچ خوش سیں بھاویں تو مدد نہیں کیتی بھاویں تو شامل نہیں ہویا تو خوش سیں یہ تیرا علاج ہے. اور حضرت جناب علی اصغر رضی اللہ عنہ جن نے قتل کیتا تاریخ اندر او دا حال پڑھو اور تفصیل نہ مل جائے گا. او دے جسم نو رب نے 2 قسم دے عذاب تو بیک وقت مبتلا کیتا. انہوں چہرے اتے اور چھاتی اتے اتنی زیادہ گرمی محسوس ہونی ٹھنڈے پانی دے گھڑیاں دے گھڑے پیوی جانے اور پچھلے پاسے نہیں سردی لگنی او دے پچھلے پاسے اگ بال کے سیک دینا. تو رب نے قہر و غضب دی انتہار کر دیتی. علی اصغر دے نازک گلے چ تیر مارنے والے خبیث نو رب نے یہو جی سزا دیتی. اگلے چہرے تے اور چھاتی تے سینے تے اینی گرمی محسوس ہونی انہیں اپنی چھاتی تے ٹھنڈے پانی دے برتن رکھنے پانی ڈولنا او دے گھر والیاں پانی چھڑکنا او دے متھے تے انہوں ٹھنڈے پانی دے پیالے بھر بھر کے پلائی جانے ستو کھول کھول کے پلانے. یہ لفظ نے تاریخ اندر ستو ٹھنڈا دودھ شہد والا شربت پلانا ٹھنڈا پانی پلانا. لیکن پچھلے پاسے انہیں ہاتھ کر کے کہنا میں مر گیا جے مینوں ٹھنڈ لے گئی پچھلے پاسوں مینوں سردی لے گئی. اگ بال کے دے پچھلے پاسے رکھنی اگ دا سیک دینا. انہیں پھر کہنا میں اگوں گرمی آ گئی اور مینوں گرمی کھا گئی جے میرے دل نو گرمی کھا گئی. انہیں پھر پانی دے چھٹے مارنے انہیں پھر پیچھے ہاتھ رکھنا کہنا لوگو مینوں سردی لے گئی اگ بالو. رب دے قہر و غضب نو لوگ معمولی سمجھتے. امام علی مقام نے جو صبر دی انتہا کر دیتی تو رب تعالیٰ نے اپنے محبوب دے نواسیاں دے قاتلاں دے قہر و غضب دی انتہا کر حتیٰ. پر پھر بھی میں آنا مینوں معاف کر مگر مینوں یہ یقین ہے تو مینوں معاف نہیں کرنا. حضرت سلمان مشاندے نے میں وہ موڑے تے ہاتھ رکھیا میں کیا پاگلا بیوقوفا کی آنا پیا اتنے تے بڑے بڑے گناہ معاف ہو جاندے نے اتنے بڑے بڑے جرماں دا ارتکاب کر کے جدوں لوگ کعبے دا گلا پھڑ کے 2 اتھرو ڈیگ دے نے رب سارے گناہ معاف کر دیندا ہے. تو نالے تے معافیاں منگنا اور نالے آنا میرے اللہ مینوں پتہ ہے تو معاف نہیں کرنا. کی معاملہ ہے تیرا گناہ کیسے تیرا کردار کیسے کی گل ہے جنوں یاد کر کے اسرار ہے. انہیں کہا سلیمان نہ پوچھ میرے کو. سلیمان فرماتے میں اسرار کیتا وہ کہنے لگا میں انہاں 17 بندیاں وچوں ہاں جڑے حضرت امام حسین دا سر لے کے جڑے کربلا دے میدان وچوں دمشق گئے سن انہاں 17 بندیاں وچوں ہاں. آپ نے فرمایا پھر تو یہ دعا کیوں کرنے پیا اس طرح کیوں آنے پیا؟ انہیں کہا جدوں سر لے کے کوفے تو دمشق جانے پے رات پئی میں سو گیا میرے ساتھی بھی سو گئے. خواب دے وچ میں ویکھیا ایک نورانی تخت آیا ہے تخت اتے نبیاں دے امام تشریف فرما نے حضرت جناب سیدہ فاطمہ موجود نے حضرت جناب علی مرتضی موجود نے جناب حسن موجود نے. تے میں کی ویکھیا جڑا سا سر حسین ایک برتن وچ رکھیا سی نبی کریم نے اپنے نواسے دا سر اپنے سینے لایا جی بھر کے آنسو بہائے. پھر حضرت سیدہ فاطمہ اپنے لال دا کٹیا ہوا سر اپنے سینے لا کے آنسو بہائے. پھر علی المرتضی روندے نے پے. پھر جناب امام حسن اپنے چھوٹے ویر دا کٹیا سر اپنی چھولی وچ پا کے خوب روئے. پھر امام حسن نے آکھیا نانا جی آ جڑے 70 بندے ستے نے اے او بندے نے جڑے میرے بھائی دا سر کربلا دے میدان تو کوفے لے کے گئے پھر کوفے تو دمشق لے کے آئے نے. وہ واقعہ سناندا پہ سلیمان آمش نو کعبے دے غلاف نو پھڑیا نالے رو رہے آندا جناب جدوں اینی گل ہوئی سانو 17 بندیاں نو نبی پاک نے دھکے مارے
سرکار نے دونوں ہاتھاں نال تکے مارے، دو ہتھڑاں ماریاں، آپ نے فرمایا بے ایمانو اور رب تواڈیاں ہڈیاں نو دوزخ وچ ساڑے، اللہ تانوں کدی نہ بخشے، اور رب تواڈے گناہ نہ بخشے، رب تانوں جہنم وچ ساڑے۔ سلیمان اے وجائی میں کعبے دا گلا پھڑ کے رونا وا، معافیاں منگنا، مگر میرا یقین ہے مینوں معافی نہیں ملنی۔ نبیاں دے امام نے تکے مارے نے، دو ہتھڑاں ماریاں، نالے آپ نے خود فرمایا ہے او اللہ تانوں نہ بخشے، تواڈیاں ہڈیاں دوزخ دا بالن بن جان، میں کیویں امید کروں؟ اولاد تے کسے دی ہوے تے اولاد خدا دی قسم ساڈے سامنے میاں صاحب دا ایک قول ہے، آپ فرماندے نے کہ ساڈے بچے نو انگل لائے نا غصے نال تے سانوں وہ اس طرح وجنی جویں بیل دا سوٹا وجے۔ ساڈے بچے نو کوئی غصے نال انگل مارے، انگل لائے تے سانوں وہ ڈنڈے دی طرح لگنی تکلیف، تے جدے بچیاں نو ٹکڑے کیتا جائے اور پھر لاشاں نو کٹے والی جگہ تے آلودہ کیتا جائے، پھر اتنے گھوڑے دوڑا کے انہاں دے نکیلے سماں دے نال لاشاں دا کیما کیتا جائے، انہاں دے دلاں نو سکون ہوئے گا؟ سرکار نے تکے مار کے گیا اللہ نہ بخشے تانوں۔ اور وہ لوگ نہیں، یہ تاریخ اندر واقعات اج بھی موجود نے، معتبر کتاباں میں جادو سنو، حضرت حافظ ابن حجر عسقلانی رحمت اللہ تعالی اسلام دے محدث، بہت بڑے جرح و تعدیل دے امام، اسماء و رجال فن دے بہت بڑے امام، آپ تہذیب و تہذیب چاہ فرما دے نے حضرت صالح شمام موصل دے رہنے والا بندہ، حلب دے رہنے والا، اے کہندا میں خواب دے وچ ویکھیا حلب دے مقام تو باہر ایک کتا زمین وچوں نکلدا ہے اور اپنی پیاس دے مارے زبان جڑی ہے باہر کڈدا ہے، کتے دے انداز تو پتہ چلدا ہے نو پیاس لگی ہے، پانی منگدا ہے۔ صالح شمام آندے نے میں پانی لے کے کتے نو پلان لگا، میرے کنا چ آواز آئی خبردار اینو پانی نہ پلانا، حسین دا قاتل ہے۔ اینو کتے دی شکل وچ تبدیل کر دیتا گیا، پانی نہ پلانا، اے حسین دا قاتل ہے، اے پانی نو ترسدا رہے گا، اے دی زبان باہر نکلی رہے گی، پانی نو تڑپدا رہے گا، مٹی اتے اپنی زبان ماردا رہے گا، پانی تڑپ کردا رہے گا، خبردار اینو پانی نہ پلانا، نبی دے نواسے دا قاتل ہے۔ سارے شمامہ دے میں توبہ کیتی، واپس آیا، سوچیا نہیں میں بالکل نہیں پلاواں گا۔ یہ وہ واقعات نے جنہیں اپنی اکھاں نال چیزاں ویکھیاں بیان کیتیاں۔ حضرت ابو رجا اتاروی رحمت اللہ تعالیٰ فرماندے نے، آپ فرماندے نے لوگو آؤ میں مت دی گل دساں، لوگو قیمتی گل سن لو، لوکی متوجہ ہو گئے۔ آپ نے فرمایا اہل بیت نو برا نہ آکھنا، اہل بیت نو برا نہ آکھنا۔ لوگ کہنے لگے بابا جی اس گل کا تے سانوں بھی پتہ ہے برا نہیں آکھنا۔ آپ نے فرمایا مگر میں اپنی تجربے دی گل سنان لگا، تساں صرف سنے میں ویکھیا برا نہ آکھنا۔ بابا جی کیوں کی ویکھیا؟ آپ نے فرمایا واقعہ کربلا تو تیسرے دن بعد ایک بندہ بلحجیم دے مقام تے بیٹھا اور میرے سامنے بیٹھا، حضرت ابو رجا اتاروی فرماندے نے وہ بندہ واقعہ کربلا تو تیسرے دن بعد میرے کول بیٹھا اور بہ کے کہنے لگا نکلے کفر نہ باشد، کہنے لگا رب نے جھوٹے دے بیٹے جھوٹے نو کس طرح قتل کیتے ہے؟ اشارہ سی امام حسین وال، استغفر نکلے کفر نہ باشد، جناب علی نے بھی جھوٹا کیا تو جناب حسین نے بھی، کہنے لگا رب نے جھوٹے دے بیٹے جھوٹے نو کس طرح قتل کیتا ہے؟ ابو رجا نے رات دا ٹائم سی، تارے چمک رہے سن، جدوں اینی گل میری حویلی چ بہ کے کردا پیا، ابو رجا نے لوگوں میں سر دیاں اکھاں نال ویکھیا جدوں انہیں واقعہ کربلا تو تیسرے دن بعد حضرت امام حسین نو جھوٹا آکھیا، علی پاک نو جھوٹا آکھیا۔ ابو رجا اتاروی آندے نے میں اکھاں نال ویکھیا آسماناں تو دو تارے آئے، او دیاں اکھاں دے وچ وجے، او دیاں اکھاں نو ضائع کر دیتا۔ لوگوں میں تاں نہ اہل بیت نو برا نہ آکھاں، میں اپنی اکھاں نال ویکھ بیٹھا کہ اس شخص نے امام حسین اور جناب علی پاک نو جھوٹا آکھیا۔ رات دا وقت سی، آسمان تے ستارے چمک رہے سن، دو تارے آئے، او دیاں اکھاں دے وچ ایٹم بم بج کے لگے، اکھاں ضائع ہو گئیاں، چہرے وچ شگاف پہ گئے اور بالکل قوت بصارت مروب ہو گیا۔ لوگ اہل بیت نو برا نہ آکھے، انہیں کہ میرا تجربہ ہے، میں اکھاں نال ویکھیا ہے۔ اور پھر وہ بندہ جن نے واقعہ کربلا تو بعد حضرت امام حسین دا کٹیا سر اپنے گھوڑے دے اوتے رکھ کے کوفے دیاں گلی بازاراں وچ پھرایا۔ او واقعہ کربلا تو تھوڑے دن بعد کسی نے ویکھیا وہ نوجوان
پہلے بڑا خوبصورت سی، بڑا او دا چمکدار چہرہ، بڑا پر شباب چہرہ، جوانی نہ بھریا ہوا چہرہ، لیکن لوکاں ویکھیا دا چہرہ کالا سیاہ ہو گیا، بد شکل ہو گیا، ویکھنے دے قابل نہیں۔ کسے آخیا کی ہویا تینوں؟ تیری شکل بدل گئی ہے، تیرا چہرہ بگڑ گیا، رنگ تیرا کالا ہو گیا، کی ہویا ہے؟ انہیں کہا جدن دا واقعہ کربلا پیش ہویا ہے، میں امام حسین دا سر اپنے گھوڑے دی تون دے نال بن کے جدوں کوفے دیاں گلی بازاراں وچ پھراندا سا پیا، رات پئی سی، دو بندے آئے، میری خواب وچ نہیں بلکہ حقیقت وچ آئے، انہوں نے مینوں اٹھایا نال لے گئے باہر ایک تنگ جگہ تے چلے گئے، اگ بلدی سی پی، مینوں پیراں تو پھڑ کے اگ دے وچ لٹکایا۔ اج کئی دن ہو گئے نے روزانہ ایہو سلوک میرے نال ہوندا ہے، اگ دے وچ میرا چہرہ کر دیندے نے، اس اگ دی تپش اور اس اگ دی گرمی نال میرا چہرہ بگڑ گیا، سیاہ ہو گیا ہے۔ جن امام حسین دا سر اپنے گھوڑے نہ بنیا، وہ نوجوان خوبصورت سی، پہلے بہت اچھا چہرہ سی، مگر کہندا جدن دا واقعہ پیش آیا وہ روزانہ رات نو دو بندے ہوندے نے مینوں پھڑ کے لے جاندے نے، تے پھر ایک تنور ورگی جگہ ہے وچوں بڑی کھلی ہے، منہ دا تنگ ہے، او دے وچ مینوں پیراں تو پھڑ کے الٹا لٹکا دیندے نے، پھر پتہ نہیں اگ کیسی ہے، سیاہ رنگ دی اگ۔ اور یہ تارے علم چ ہونا چاہیے کہ دوزخ دی اگ کالے رنگ دی، دوزخ دی اگ بالکل سیاہ رنگ دی، بالکل۔ دنیا تے جنی زیادہ اگ بلے نا اندھیرا دور ہوندا ہے، لیکن دوزخ دی اگ جنی زیادہ ہوے گی اندھیرا زیادہ ہوے گا، کالی سیاہ اگ۔ موت بڑا حدیث پاک وچ کیا جڑی اگ اسی استعمال کرنے نا، اینو رب نے بحر قدرت وچ کئی ہزار مرتبہ دھو کے دنیا تے گھلیا، پھر دی رنگت بدلی، ورنہ اگ سیاہ ہے، اگ دا اصل رنگ کالا ہے۔ وہ نوجوان کہندے میرا ادوں دا چہرہ بگڑ گیا ہے، چہرہ میرا کالا ہو گیا۔ تو ذکر ہو رہا سی کہ مسلمان تے ظلم نہیں کرتا، مسلمان نو ظلم دے حوالے نہیں کرتا، بلکہ مسلمان واسطے نرم گوشہ رکھ دے، اپنے دل دے وچ اچھے جذبات رکھ دے۔ مسلمان دی خاطر میرے آقا نے فرمایا المسلم من سلم المسلمون من لسانہ و یدہ، مسلمان کامل ہوئے جدے ہاتھ تو جدی زبان تو دوسرے کو تکلیف نہ پہنچے۔ تو جڑا مسلمان اپنے ہتھاں نال دوسرے مسلمان دے بچیاں دے ٹکڑے کر دے، او دے دل نو تڑپا کے رکھ دے، تے پھر کیویں آکھیے کہ وہ کامل مسلمان ہے؟ مسلمان تے اینو آندے نے نا، میرے آقا بیٹھے ہوئے نے، حضرت جناب بلال آ گئے، جناب بلال روندے ہوئے عرض کیتا ہے پیارے آقا ابو ذر غفاری مینوں گال کر دیتی ہے۔ بلال نبی پاک دی بات مسلمانی کی ہے، بلال کہندے نے حضور اج مینوں ابو ذر نے گال کڈی۔ بلال کی گال کڈی سی؟ کی آخیا سی؟ اے جی مینوں آندا سی کالی ماں دے پترا، مینوں آندا سی بلال تو کالی ماں دا پتر ہے۔ حضرت بلال رو رہے حضور مینوں گال کڈی ہے، وہ بھی صحابی، وہ بھی صحابی۔ سرکار نے بلایا کہ ابو ذر انک عمران فیک الجاہلیہ، او جے جاہلیت وچوں ختم نہیں ہوئی، او اپنے بھراواں نوں گالاں کردے ہو، او اپنے مسلمان بھائیاں نوں تانے دیندے ہو۔ مسلمانوں طریق پڑھو۔ ابو ذر غفاری دے جسم تے کب کبھی تاری ہوئی، بلال دے قدماں ڈگ، بلال دے قدماں گر گئے کہ بلال جتی سنے اپنا پیر چک کے میرے منہ تے رکھ۔ بلال جتی سمیت اپنا پیر چک کے میرے منہ تے رکھ کے میرے منہ نو مسل، میرے منہ نو اپنے پیراں تھلے روند ڈال، میرے چہرے نو اپنے پیراں تھلے کچل۔ بلال کرنے ابو ذر اٹھو میں ویسے ہی معاف کر دیتا ہے۔ ہائے ہائے کیسا مسلمان! اقبال اندر نے جس سے دل لالا میں ٹھنڈک ہو شبنم، جس سے دل لالا میں ٹھنڈک ہو شبنم، اور دریاؤں کے دل جس سے دہل جائے وہ طوفان۔ ایسا مسلمان قدمہ گر کے بلال کہنے ابو ذر اٹھو نہ اس طرح کرو، میں ویسے معاف کرنا، مگر ابو ذر کہہ رہے بلال رب کعبہ دی قسم اتنی دیر تک ابو ذر سر نہیں اٹھائے گا جنی دیر تک اپنا پیر میرے منہ تے نہ رکھے۔ سرکار ویکھن دے نہیں،
سرکار ویکھ رہے نے میری تربیت دا اثر ہے نا کہ جے چھوٹی جی غلطی ہو گئی تو شرمندگی کنی ہو. ابو ذر سر چکو نا، بلال پیدا کرنے والے دی قسم ہے، ابو ذر ساری زندگی یہ کھیلتے رہے گا جے اپنا پیر میرے چہرے تے نہ رکھے گا. خدا دی قسم بلال سوچ رہے ہون گے بھی یہ اس طرح کیوں ہے؟ آندے ہون گے نہ جب تک بکے نہ تھے تو کوئی پوچھتا نہ تھا، کتھے میں حبشی غلام، کتھے ایڈے ایڈے وڈے بندے میرے پیراں چ لمے پے نے. جب تک بکے نہ تھے تو کوئی پوچھتا نہ تھا، تو نے خرید کر ہمیں انمول کر. تو مسلمانی جو سرکار نے تربیت فرمائی اور تربیت جدے جدے کول ہے سی وہ تے مسلمان تے ظلم نہیں کر سکتا. تو واقع کربلا دے ظلم و ستم اس بات دے شاہد نے اور اس بات دی نشانی نے کہ انہاں لوکاں دے دلاں وچ ہدایت نہیں. پھر کی ہویا میرے نبی پاک دے نواسے دے قاتلاں تے رب دا قہر و غضب شروع ہویا. اللہ دے قہر و غضب دیاں بارشاں ہویاں. کیویں رب نے انہاں بے ایماناں دا ستیا ناش فرمایا، کہ سفر ہستی تو نام نشان مٹایا. امام حسین دے دشمناں قاتلاں کی سلوک ہویا. پھر کی ہویا؟ مختار شکفی میدان وچ اتریا. اگرچہ دے دل وچ دنیا للا رہی سی، سوچیا اے کام کراں گا دنیا دے نمبر بنن گے، دنیا پیچھے لگے گی، حکومت مل جائے گی جویں اج کل ساڈے افسراں دا حال ہوندا ہے. میدان وچ آیا پر دنیا نو بہت بڑا دکھ سی نبی دے نواسے دی شہادت دا قتل ہو جان دا. لوگ دے نال لگے، انہیں بدلے شروع کیتے لینے. سب تو پہلا ابن سعد دی خبر سوچیا کی کریے. ابن سعد دے بیٹے نو بلایا، بیٹے نو بلا کے پوچھیا او بے ایمانو کتھے تیرا پلیت باپ، کتھے ابن سعد؟ میدان کربلا وچ حکم جاری کر کے او نبی دے باغ دے پھلاں تے کلیاں نو مسلنے والا کتھے بن کے بہ گیا؟ بلانا. ابن سعد دا بیٹا آندا ہے میرا ابا جی گھارے کیا بلانا. ابن سعد نو بلایا، سامنے کھڑا کیتا. مختار نے کیا ہن دیکھنا ذرا، تو اندازہ کر تیرے سامنے تیرے جوان بیٹے نو قتل کرن لگے ہم، ذرا ویکھی جدوں باپ دے سامنے پتر دا جسم زمین تے تڑپے باپ دے دل تے کی گزردی ہے ذرا ویکھی نا. ابن سعد آندا ہے میرے تے رحم کرو، جے تساں ضروری اس طرح کرنے پہلو مینوں قتل کرو، میرے پتر نو پھر کر لینا. مختار نے کیا بے ایمانو جدوں نبی دے پیاسے نواسے دے سامنے علی اکبر دے جسم تے گھوڑے دوڑاندا سا پیا اودوں شرم نہیں سی آئی؟ اودوں خیال تینوں نہ آیا؟ اودوں تینوں خیال نہ آیا؟ اودوں تو نہ سوچیا ہن ذرا ویکھنا او جدوں باپ دے سامنے پتر دے جسم دے ٹکڑے زمین تے بکھر دے نے، جدوں سکے پتر دے خون دے فوارے زمین تے بہندے نے، جدوں خون بہ نکلدا ہے پھر باپ دے دل تے کی گزردی ہے؟ ذرا اپنی اکھاں کھولی، اکھاں کھول کے ویکھی پھر تینوں پتہ چلے. ابن سعد ہاتھ جوڑے مینوں معافی مل جائے، معاف کر دیتا جائے. مختار آکھیا پلیتو او نبی دے نواسے تے سب کچھ قربان کر کے پھر بھی معافی نہیں منگی، تو معافیاں کیوں منگنے پیا؟ تو ہاتھ جوڑنے پیا؟ او نبی دے لال تے سب کچھ قربان کر کے پھر بھی خندہ پیشانی نال جرأت و بہادری نال اپنی جان دیتی ہے. اور نبی دے نواسے اپنے سارے پتر پتیجے بھانجے اکھاں دے سامنے کٹوائے نے تے تیرا ہی کو بیٹا تیرے سامنے مرن لگا ہے، تیریاں چیخاں نکل گئیاں. ویکھنا ذرا، کنڈ کر کے کھلو گیا، کہنے لگا نہیں ویکھیا جان، ویکھیا نہیں جاندا. مختار نے کیا سپاہیو اینو پکڑ کے زبردستی دا چہرہ ادھر رکھو اور جوان بیٹے نو کھڑے کر کیا دے بیٹے نو تیراں دا نشانہ بناؤ اور دا چہرہ زبردستی پھاڑ کے ادھر رکھیا. ویکھنا او پلیتا ہونتے تینوں دکھ ہو رہا ہے، غم لگ رہا ہے، وہی منظر یاد کرنا او غریب الوطنی وچ تے پھر جس نبی دا کلمہ پڑھ رہے اس نبی دی اولاد نو قتل کیتا ہے. تینوں ادو خیال نہ آیا، ادو شرم نہ آئی؟ اور رہ دی حکومت دے لالچ واسطے تیر چل گئے، بیٹا زمین تے تڑپن لگ پیا، چیخاں نکلیاں ابن سعد دیاں، پھر دے جسم دے اوتے بھی پھر نیزیاں دے تے تیراں دے وار، خود بھی مر گئے. تے کسے آکھیا دنیا پرستو دین سے منہ موڑ کے تمہیں دنیا ملی نا عیش و طرب کی ہوا ملی.
اور دنیا پرستو جے دین تو منہ موڑیا جے دنیا دی خاطر وہ بھی نہ ملی، اور دنیا پرستو دین سے منہ موڑ کر تمہیں دنیا ملی نہ ایشو طرب کی ہوا ملی، اے ابن سعد رہ کی حکومت تو کیا ملی، جلد ہی تجھ کو تیری جفا کی سزا ملی، اور تو نے روندا گلستان زہرا کے پھول کو، اب دیکھنا مردودو تم کو جس دم سزا ملی۔ وہ یہ تے دنیا دی سزا سی یا آخری سزا باقی تڑپ گیا۔ پھر کی ہویا؟ مختار نے اعلان کیتا ہن او بندے نوں لبو جڑا امام حسین دا سر کٹ کے لے کے او سر نوں کٹ کے جنے اپنے گھر وچ رکھیا سی پوری رات، او بندے نوں لبو۔ خولی پلیت دے پر گھر دا محاصرہ کیتا، سپاہیاں نے خولی دے گھر دا محاصرہ کر لیا، او دی بیوی باہر نکلی، او دی بیوی نوں پوچھیا خولی کتھے وے؟ تے چونکہ او دی بیوی محب اہل بیت سی، انہوں پوچھیا خولی کتھے وے؟ تے اچھی ساری کہن لگی گھر کو نہیں، تے اشارہ کر کے کہن لگی گھر ہی کریے۔ غیرت سینے دے سینے وچ غیرت محبت اہل بیت تڑپ رہی سی۔ انہاں پوچھیا خولی کتھے وے؟ کہن لگی مینوں نہیں پتا، تے اشارہ کر کے کہندی او فلاں کمرے چھپیا ادھر پھڑ لو۔ انہاں پکڑیا، گلے بان تو پکڑیا، باہر لے آئے، کہن لگے او نبی دے نواسے تے سب کچھ کٹا کے بھی نہیں لکے، آپ ہی کلے آگے سر میدان کربلا تے تو چھپتا پھرنے لکتا پھرنے سامنے آ۔ کیا اینو زندہ جلا کے ایدی راکھ نو بخیر دیتا جائے۔ شروع ہو گیا قہر و غضب، انتقام شروع ہو گیا، کیونکہ خون پھر خون ہے، گرتا ہے تو جم جاتا ہے، ظلم پھر ظلم ہے، بڑھتا ہے تو تھم جاتا ہے۔ ظلم آخر نہ آخر رکنا ہوں ہے، پھر دا علاج نہ ہوں ہے، پھر دا یعنی کہ مواخذہ اور پکڑ نہیں ہوں۔ اس تو بعد اعلان ہویا کہ اس شخص نو لبیا جائے جن نے میدان کربلا وچ سب تو زیادہ تخریب کاریاں کیتیاں نے، سب تو زیادہ جنہیں اگ لائی ہے، جنہیں سب تو زیادہ غلط مشورے دے دے کے ابن سعد اور ابن زیاد دے دل نو زیادہ بگاڑیا ہے، وہ سی شمر پلیت۔ کون سی؟ بولو نا کون سی؟ شمر۔ ماتا دے داغ سن، ڈب خربا دا چہرہ سی، تے کئی سال پہلا نبی پاک فرما گئے سن میں ایک ابلک کتا دیکھ رہا کہ میرے اہل بیت دے خون وچ منہ پاندا پیا۔ میں ایک ابلک کتا دیکھ رہا، ابلک کتا ڈبا کتا دیکھ رہا، میرے اہل بیت خون چ منہ ڈوبدا ہے۔ وہ یہ شمر سی۔ سپاہی مگر دوڑے رہا تھا تے میں جان بچا کے دوڑیا بسرے دے باہر ایک پنڈ کلتانیاں، اس پنڈ دا نام، اس گاؤں دے جا کے جھاڑیاں وچ چھپیا، اے نال کافی سارے دے بندے یار دوست چھپ گیا۔ مختار دے سپاہی پیچھے آ گئے، اپنے یاراں نوں کہن لگا سو جو بے خبر ہو کے ایتھے مختار دے سپاہی نہیں ہوندے۔ او دے ساتھی کہن لگے شمر او گھوڑیاں دی آواز آ رہی ہے، بالکل قریب کو آ گیا۔ شمر کہن لگا نہیں اے رچھ دوڑ دینے پہ، اے جنگلی جانور نے، گھوڑے نہیں۔ ساتھی کہن لگے شمرا او تو تے جنگا لڑدا رہیا، تینوں پتہ نہیں گھوڑیاں دی آواز تے پہچانی جاندی ہے، اے جنگلی جانور نہیں گھوڑے نے۔ ہجے گلاں کردے سن پے، مختار دے سپاہی آ کے آن پکڑیا، سر قلم کیتا، سر قلم کر کے مختار دے دربار وچ پیش کیتا۔ پھر واری واری پھر او بندہ جس بندے نے میدان کربلا وچ جدا اے دعویٰ سی میدان واقعہ کربلا تو بعد سرے عام آندا ہوندا سی لوگو میں او بندہ ہوں جن نے ہر ایک نبی دے شہزادے نو ایک ایک تیر ماریا ہے، میں کسے نو خالی نہیں جان دیتا، میرے تیر تو کوئی نہیں بچیا، سارے نو ایک ایک لایا، جن بھی شہید ہوئے نے سارے نو ایک ایک میں تیر ضرور مارے۔ انہوں پھڑ کے لیاؤ، اپنی مکان دی چھت تے ستا، گرمیاں دے دن، تلوار سرانے رکھ کے سپاہی کوٹھے تے چڑھ گئے، گردن تو دبوچیا جا کے رب دا قہر و غضب بن کے نازل ہو گئے، تلوار قبضے وچ لئی، اور جس وقت دربار وچ لے کے آئے چیخا مارے میں بالکل یا تے مینوں تلوار دیو میں لڑ کے ویکھ لواں پھر میرے نال مقابلہ کرو۔ انہاں آکھیا ظالماں او کی تو لڑنا ہے، او کی کرنا ہے، تیرے جنہ بزدل کو نہیں، تو آنے میں نکے نکے بچیاں نوں وی تیر ماردا رہیا، پلیتا تو تے بزدل لیں، کسے بچیاں نوں وی کدی تیر مارے نے، تو انہاں محمد نوں تیر ماردا رہیا، تو پلیتا بزدل لیں، بہادر کو نہیں۔ پھر سب تو وڈا مجرم ابن زیاد دا خیال آیا، کی ہویا؟ مختار نے اعلان کیتا چلو مقابلہ کریے۔ اس ویلے موصل دی
ریاست دا امیر ابن زیاد مقابلہ کرے واسطے ایک لشکر جرار تیار کیتا. موصل تو 5 کوس دور ایک بہت بڑی جنگ چھڑ گئی. شدید لڑائی تو بعد ابن زیاد ہار گیا, اودیاں فوجاں شکست کھا گئیاں, خود بھی قتل ہو گیا. وہ تخت کس قبر میں, وہ تاج کہاں ہے, اے خاک بتا زور عبید آج کہاں ہے. وہ جڑے تخت واسطے اور جڑی حکومت واسطے وہ تخت ہے کس قبر میں, وہ تاج کہاں ہے, اے خاک بتا زور عبید آج کہاں ہے. واری واری سارے کہرو غضب نشانہ بن گئے. اور یزید جڑا ہے اے خود رب دے کہرو غضب براہ رات نشانہ بنیا. کو لنج دے درد وچ مبتلا ہویا, اور پھر پانی پینا تے گھردیاں نوں کہنا مینوں پانی پلاؤ میں مر چلیا پیاسنا. جدوں پانی دا قطرہ پیٹ چ جانا تے کہن لگا تسی پانی وچ تیر ملا کے بھیجن دے ہو, او پانی وچ برچیاں تے تیر ملا کے پلاندے ہو پے. انہیں کہنا صاف پانی پلان دیا, تے نے پٹ پٹ کے چیخ چیخ کے کہنا کہ تسی مینوں جیڑا پانی پیاندے ہو او دے وچ تیر تے برچیاں پا کے تسی میرے پیٹ چ بھیجن دے ہو, میں مر چلیا ہاں صاف پانی پلاؤ. انہیں پھر پانی پیانا تے نے کہنا تسی تیر وچ پا کے مینوں پلاندے ہو. کہہ رہو گا تب اور بندراں دے سراں تے سونے دیاں ٹوپیاں رکھ کے نا اے یزید تے گھوڑیاں تے بندراں نوں بٹھا کے سونے دیاں ٹوپیاں بندراں دے سراں تے رکھا کے تے انہاں دا مقابلہ کرانا. ایڈا امیر لیکن جدوں ظلم و ستم کر بیٹھا نبی دی آل پاک تے تو پھر ہن کی بن گیا, ہن کی صورتحال ہے. ہن صورتحال ہے کہ ماضی کی گردشوں میں کہیں کھو گیا یزید, ماضی کی گردشوں میں گم ہو گیا یزید, ماضی کی گردشوں میں کہیں کھو گیا یزید. اب تک دلوں پہ ہے حکومت حسین کی, ایک باری گونج پا دے وہ, اب تک دلوں پہ ہے حکومت حسین. دیکھو اتنا عظیم مجمع کے مطابق بولو, اب تک دلوں پہ ہے حکومت حسین. او دنیا دی خاطر نبی دے بچیاں دا خون کرنے والا اج لبدا نہیں گواچ گیا. ماضی کی گردشوں میں کہیں کھو گیا ہو یزید, ماضی کی گردشوں میں گم ہو گیا یزید. اب تک دلوں پہ ہے حکومت حسین, ہاں اب تک دلوں پہ ہے حکومت حسین. ہر سال مسلمان امام حسین کا زیادہ ہی ذکر کر دے تے زیادہ ہوندا رہے گا.